کہ اوکھے، وسیم بھائی دی فرمائش ہے کہ اوکھے گھلدن جیہڑے زخماں چوں، روح رکھیاں ای سمدی رت رہے۔ اطلس بھائی جاگیں، جاگیں، محنت شہید نہ کریں۔ عاطف خان، کہ اوکھے گھلدن جیہڑے زخماں چوں، روح رکھیاں ای سمدی رت رہے۔ گئے سکدے سک دیاں چوریاں نوں، جیہڑے سک دیاں پونیاں کت رہے۔ اور رہ گھاٹے چ واصف مردیاں تائیں، جیہڑے مت نوں جاندے لت رہے۔ چو پمدن کوٹھے کن بر توں، جیندی نت لتڑیندی چھت رہے۔ اور جہانگیر ہیرو، وݨ سائیاں کچیاں چووݨا ہوندا ہے۔ وسیم بھائی، اعجاز بھائی، کہ وݨ سائیاں کچیاں چووݨا ہوندا ہے، بھلا پکیاں چووݨا کی ہوندا ہے؟ ایہہ تاں ہیݨے ہی واصف جاندے ہن جو کمزوریاں ہووݨا کی ہوندا ہے۔ اور جیندی رت رنگین ہے کے سمجھے جو مہندی دا لووݨا کی ہوندا ہے۔ جینوں سیک خداوند لکھیا ہی نہیں، اس ہسݨا ہے رووݨا کی ہوندا ہے۔ اور عاقب بھائی ہک شعر سنائیندے پئے ہن، ہک شعر میں وی، عاطف خان، کہ تیتھے رہ گیا، عاقب بھائی، تیتھے رہ گیا فیصلہ جو لکھوا، کائی گل لکھاں یا چپ لکھاں۔ مہربانی جی۔ کہ تیتھے رہ گیا فیصلہ جو لکھوا، کائی گل لکھاں یا چپ لکھاں، تیری زلف دراز دی چھاں لکھاں یا اپنے واسطے دھپ لکھاں۔ اور ساجب دا واصف ساتھ نہ چھوڑیں، کیویں ساہ دی، اطلس بھائی، کیویں ساہ دی سپ نوں سپ لکھاں۔ تیرے چن جیہے مکھ دی لاٹاں نوں کیویں یار انیرا گپ لکھاں۔ اور آخری آخری شعر کہ نہ کوئی لالچ کہیں شے دا، نہ کوئی سجن جگیر تے امنا۔ تیرے ملن دی پاروں سوچیا کر، راتاں کالیاں چیر تے امنا۔ اور تیرے راہ تے موتی سدھراں دے، میں واصف نیر تے امنا۔ تیری سنگتاں آلی تختی تے میں آں بشر اخیر تے امنا۔ اور آخری شعر بھائی مدثر دی نذر۔ مہربانی جی، مہربانی جی، مہربانی۔ کہ نہ کوئی ذہن اچ لالچ اے کہیں شے دا، نہ کوئی سجن جگیر تے امنا۔ تیرے ملن دی پاروں سوچیا کر، راتاں کالیاں چیر تے امنا۔ اور تیرے راہ تے موتی سدھراں دے، میں واصف نیر تے امنا۔ تیری سنگتاں آلی تختی تے میں آں بشر اخیر تے امنا۔ اور آخری شعر بھائی مدثر تہاڈی نذر کہ تلی اڈن شریک دے سامنے موت اے۔ خان آفتاب خان، تلی اڈن شریک دے سامنے موت اے، کرو صبر تے کٹ بھکھ ننگ لو۔ شاباش۔ تلی اڈن، اطلس بھائی، کہ تلی اڈن شریک دے سامنے موت اے، کرو صبر تے کٹ بھکھ ننگ لو۔ سنجی غرض دیاں زنجیراں وچ جذبات نہ کہیں دے ونگ لو۔ اور لاہنے اگڑ تاں ویندن مر گیاں وی، آہدا کوئی نہیں واصف ٹنگ لو۔ جو سائیں خود پچھ لیندن دفن توں پہلے، کسے جو کجھ لینا ہے منگ لو۔